السلام علیکم، ویکھ رہے ہو تسی اپنا کرنانا چینل تے میں تہاڈا میزبان حاجی عرفات بھراواں واسطے روزانہ دی ایک اچھی دی اچھی ویڈیو لے کے تے حاضر ہونا انشاءاللہ۔ امید کرنا کہ تسی ویڈیو جیڑی میں لے کے حاضر ہویا پسند وی کرو دے، لائک وی کرو دے، شیئر وی کرو دے۔ تے میں بھراواں دا شکر گزار ہاں کہ جڑے بھراواں نے منو تینا چواں مہینیاں تقریباً چوتھا مہینہ جڑا ختم ہونا ہے تے اتنے کوئی میرے سبسکرائبر ہوئے ہیں تے میں سارے بھراواں دا شکر گزار ہاں، جتنے سبسکرائبر نے جتنے ویڈیو ویکھتے ہیں میں سارے بھراواں دا شکر گزار ہاں کہ جنہوں نے چواں مہینوں میں میرے چینل نو اتنی ترقی دیتی ہے تے کامیاب کیتا نے۔ انشاءاللہ کامیاب اللہ دی دعاواں اپنے بھراواں دی دعاواں تے اللہ دے کرم نوازی نال اللہ تعالیٰ کامیاب آخر تک نہیں ہوندا، بندہ کامیابی مگر پہنچدا رہندا ہے لیکن بھراواں دی دعاواں نال جڑا کام چلدا رہندا ہے۔ تے جناب سب تو پہلا اپنے چینل نو کرنا ہے سبسکرائب تے بیل آئیکان دا بٹن ضرور دبانا ہے تاکہ ساڈی آر آمن والی ویڈیو جڑی تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ میں جناب جڑی ویڈیو لگا بنان، میرے دوست نے بھائی نے اگلے دن بھی وہ ماہ لے کے گئے نے میرے چینل تے تے میرے نال کھڑے نے، میں انہوں کا بڑا شکر گزار ہاں کہ جنہوں نے اعتماد کیتا ہے دوسری باری پھر میرے کو آ کے تے چینل دے توسل تے آ کے ماں جی جناب لیندے نے پے، میں انہوں کا بے حد شکر گزار ہاں تے اتنا ہی شکر گزار ہاں جو یاسف سائی صاحب کا صدر نے گجرات دے انہوں کا بھی شکر گزار ہاں کہ جنہوں نے پھر جناب میری انہوں نے میرا ایمان رکھا ہے اور جتنی کوئی انہوں کو گنجائش ہو سکی کھولکا آ کے انہوں نے پھر کی ہے۔ دونوں بھراواں کا شکر گزار ہاں تو جناب دونوں بھراواں کو پھر ایک بار پچھلی ویڈیو کی طرح دونوں بھراواں السلام علیکم کرنے ہیں تو نالے انہوں کو ماہ دیا گلان پوچھ لینا تو نالے جناب ماہ تو وہانے کہ جی ماں جی انہوں نے لی ہے۔ السلام علیکم جی راجا صاحب، کی حال ہے جناب؟ ٹھیک ہو سنا شکر تو کہ حساب کتاب ہے جناب، کہ چینل کے بارے کوئی کہ خیال ہے؟ بھائی جی چاہ گئے ہو کوشش کرسا کہ اس بعد بھی بہت مہربانی راجا صاحب، بہت شکریہ۔ ماں جی ہوں اپنی چول ہی جناب چول جی پسند آئی بہت اچھی ٹھیک ہے، پہلے چھوٹی ہے ٹھیک ہے، ماں جو ہم ہے پھر کیمرہ مین پہلے جو یاسر نواز جی سے گل بات پوچھتی ہے۔ السلام علیکم جی کوئی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ خیال ہے چینل کے بارے میں؟ فسٹ کلاس جناب، چینل کی گل تو یہی ہے کہ ڈاکٹر صاحب نے سات آٹھ دن پہلے میرے کو ماں کھڑی آج پھر لے کے جانا چینل کے جی مہربانی جناب، تھوڑی مہربانی کہ جڑا اتنا پیار محبت کرتے ہو جناب، مہربانی آدھار والی کہ جڑا پیار محبت کوئی گل نہیں تے راج صاحب نوں پوچھو کہ کی مزہ آیا تاں دی ہے جی مزہ آیا تاں ہی نہیں تے جے مزہ نہ آندا تے پھر تے نہیں نام جی واپس لوٹنا ہے جڑا مزہ آندا جی تے دھوکھا ایک ایسی وفادار چیز ہے ایتھے تے اگلے پوسٹ تہاڈے سامنے کھڑے ہوئے دا سب دی وفادار چیز اگر جے ویکھی ہے دنیا دے اُتے تے ایک دھوکھا ہی آئے جتھے بھی دیندے ہو سب دی اگے تہانوں ملے دا، سال نوں نہ ملیا مہینے نوں نہ ملیا رات نوں ہی مل پیندا ہے، ایسی وفادار چیز چھڈدا نہیں پیچھا۔ دو بھراواں دا شکر گزار ہاں، دو بھراواں دی مہربانی ٹھیک ہے۔ تے راجا اپنا نمبر ہے جناب صدر صاحب دا تے او کہندے میں کالاں بڑیاں سننا، نمبر جناب پھر ایک واری بول دیو مہربانی جی 0362629711 0362629711 جناب اپنا آصف نواز سائی صاحب دا نمبر ہے، کالرے دی گجرات دے نال ہی گجرات دے وچ ہی سمجھو۔ ماں جو بھاؤ جی کیمرہ مین دونوں بھراواں دا شکریہ تے سارے بھراواں نوں میری طرف دونوں بھراواں نوں مبارک جی، بہت دین والے نوں وی تے لین والے نوں جیوندا مال اگلے دا ویکھ کے۔ اے کیمرہ مین ماں جو بھا، اے ماں جڑی گل ہی کردی ہے بھی اے ماں جی پہلن ماں جی انہاں چو کے اپنی پسند کر کے مگر ماں دے کٹے انہاں تسلی کر کے ماں جی ماں جی ہن رب چک لا گیا سر ماں جی امول چھکی دے اگے ماں جی چوکی لے کے گئی ہویا
جی میلا سٹ گیا مگر 14-15 دن ہو گئے نا سوئی نما میل سٹ دی ہے پی راجا صاحب نے ماج لے لیے نعرہ مار دیو جی شکریہ دونوں بھراواں کا مہربانی کہ اگلی ویڈیو کے نال پھر ملیں گے اس ویڈیو کے نال دیو اجازت پاکستان زندہ باد